حضرت عمر دیاں چیخاں نکل گئیاں رون لگ پے آندے وہ محبوبہ تیری ذات بھی سچی تیری بات بھی سچی بدن تے پھل بیری دے نشان بھی موجود ہیں نام ویسے یمن دے رہن والے کرن قبیلے نبی تے ایمان لے یا کلمہ پڑھیا مومن مسلمان بنیا لیکن بڑھی ماں بیمارے حضور کے کول نہیں آ سکتا رہ سکتا او یار مجھے یہ تو بتاؤ اسی بات پہ میں اینڈ کرتا ہوں ختم کرتا ہوں مجھے آپ یہ بتائیں اللہ کے گھر میں بیٹھے ہیں یار ساری کائنات ایک طرف آ جائے حضور کا کوئی مقابلہ ہو سکتا ہے حضور کے نالین پاک قدموں کے ساتھ لگنے والی خاک کا بھی کوئی مقابلہ کر سکتا ہے میرے بھائیو بچیو نوجوانو یار ایک پاسے حضور نے ایک پاسے کملی والے نے ایک پاسے آج دنیا دی میں مدینہ ویکھ لواں آج دنیا دی میں کعبہ ویکھ لواں حج عمرے پڑھ لواں اوے حضور موجود نے حضور زندہ حیات مدینے دے اندر اوے ایک پاسے حضور دی ذات تے دوجے پاسے بڑھی بیمار مائیں آندھے جے میں جانا تے مگرو ماں دی موت زندگی دا سوال ہے آخر ماں بیمار نو نہیں چھڑ سکیا ہن اے دے بارے کی فتوہ ہونا چاہی دا آج دے بندے ہوندے پاکستانی پنجابیاں دے گستاخ بد نصیب کڑما نصیباں سڑیا لے حضور کول نہیں ایڈا بد نصیب نا آپاں حضور کو لو فیصلہ کرانیا میرے نبی جدو دنیا تو جان لگے نے فرمایا صحابیوں میری گل سن لو میں جا رہا ہاں میں چلیا آقا آڈر فرمایا ایک اویس نام دا بننے کرن قبیلے یمن دے رہن والے جے کتے تو انہوں میرے بعد زندگی چ مل جاوے نا اے میرا کرتا گفٹ بھی دیا جے میرا سلام بھی دیا جے تے نالی انہوں کیا جے حضوران دے سانوں ویسے کرنی میری امت واسطے دعا کر دے آقا کیویں پتہ لگے گا فرمایا او دے بدن دے اتے پھل بیری دے نشان ہونگے میرے نبی چلے گئے صدیق چلے گئے دور فاروق اعظم رضی اللہ نہ آ گیا حاجی آئے ہوئے ہیں فرمایا کوئی یمنی آئے نے او خیمے سامنے یمن دے لوگاں دے لگے ہوئے ہیں امیر عمران نے میرے نال چلو ہاں وے یمنی ہو تو آٹے اندر ایس سال حاج تے کوئی اویس نام دا بندہ آیا ہوئے آندھنے آئے اندر بیٹھے فرمایا بار کڈو جڑے ویلے بار آئے نے نا امیر عمران نے حالن تا اویس تو ویسے آندھے نام مانا ویس میں ویسا اچھا تیرا قبیلہ آندھے کرانا کتھو دے رہنا لے آندھے یمن دا حضرت عمر روندے نے آندھنے گلہ تے میرے نبی دیاں سچیاں ثابت ہو رہیاں نے پوریاں ہو رہیاں نے آندھنے جی ناراض نہ ہوویں تے ذرا اپنا کپڑا تے پچھا کر ذرا اپنا کپڑا تے پچھا ٹا تھوڑا جنہ بازو بھی کھا جسم تے بدن بھی کھانا جڑ ویلے پچھا بازو تو کپڑا ہٹایا حضرت عمر دیاں چیخاں نکل گئیاں رون لگ پے آندھے وہ محبوبہ تیری ذات بھی سچی تیری بات بھی سچی بدن تے پھل بیری دے نشان بھی موجود ہیں او آندھے جی رو پے او تے میں نو غلط دسو مسئلہ کیا ہے آندھنے ویس اے کرتا حضور دا گفٹ قبول کر لے نالے میں عمر حضور دے تیرے نامے سلام لئی پھردا ماں میں حضور دے سلام چکی پھردا تیرے نامے میرے نبی نے اویس بھی رون لگ پیا دے حضور نے مجھے سلام بھجوائے مجھے جس کو رب سلام پڑھے جس کو صحابہ جس کو کائنات درود و سلام پڑھے اس حضور نے مجھے سلام فرمایا ہاں اویس اللہ دے نبی دے تیرے نامے میں سلام چکی پھردا ہاں نالے امت واسطے دعا کر دے بھائیو ویس ماندہ تابعدار سی ماندہ تابعدار سی میرے بھائیو مولانا سہیل شاکر دا بیان میرا ختم ہو گیا سہیل شاکر صاحب اللہ نے عزت دیتی ہے میرے بھائی نے میری جند جان نے اور اوکاڑے دی پہچان نے اور جماعت دے مبلغ اسلام ہیں آج اللہ نے اپنے گھر وکھا چھڑے ہیں یاران دے یار نے ڈیرے دار نے ہنس مکھ نے ملن سار نے نری محبت اندرا پیار ہیں او دی وجہ کدی جناب نے معلوم کیتی ہے کہ تھوڑے وقت دی اندر اللہ نے پہچان نام تے مقام تے اسنا محلے شہر اندر کیوں دے چھڑیاں ہیں اس واسطے مولانا سہیل شاکر صاحب خدا دی قسم انہوں ماں دی دعا ہے انہوں ماں دی دعا ہے جڑے او ماں دے ساساں تابعدار
نے شاید انہوں پتہ نہ ہوئے نہ ماں نو ملن جاندے نے ماں کو دعاواں لیندے نے ماں دے تابعدار ہیں میں دنیا تے ویکھے جڑا ماں پیاں دا تابعدار ہے اللہ انہوں عزتاں دے دیندے نے اللہ برکتاں دے دیندے نے اللہ شاکر صاحب دی زندگی دراز فرما دے نا اے میں توڑے سامنے کھڑا ہویا مینوں کوئی پتہ نہیں سی اہل حدیث کی ہوندے ہیں مینوں کوئی پتہ نہیں سی مسجد کیا ہوندی ہے مدرسہ کیا ہوندا ہے میری لائف ہی اور سی میری زندگی اور سی میں ہور لین دا بندہ ساں اے میری ماں نے مینوں دعا کیتی مینوں تے مدرسے دے نہیں سی پتہ نہ میری ماں نے دعا کیتی اللہ اکبر تے میں گھروں نس کے چلے گیا تے مدرسے داخل ہو گیا تے اللہ نے اہل حدیث بنا دیتا تے خطیب بنا دیتا نا میں واپس آیا میں کہ اماں تو ہی اہل حدیث ہو جا میری امی مینوں کہن لگی پترا جدن تینوں کوٹرے سننا میں تے تیری مار پیندی وے کے اودن دی اہل حدیث ہو گئی ساں میں تے اودن دی اہل یہ اوکاڑا ہے یہ لکھویوں کا علاقہ ہے یہ لکھوی صاحب بزرگ ہیں ان کے والد نے ان کو کہا کہ بیٹا مکئی کاٹ دو مکی کاٹ دیو کاشت کر دیو تے فرماندے نے میں کیا بابا جی 2-3 دن اجے فصل کچی ہے 2-3 دن اجے مزید دے دئیے 2-4 دن منگدی پئی ہے فرمان لگے وڈے بزرگ لکھوی صاحب بیٹا میں جو کہہ رہا ہوں کہ کاٹ کر دو آندے نے میں ویکھی فصل 2-3 دن اجے منگدی سی فصل لیکن والدین دے بزرگاں دے کہن تے میں کاشت کر چھڑے او کی ہویا تیجے دن اتنا طوفان آیا اتنے اولے برسے اتنیاں آندھیاں چلیاں کہ سارے علاقے دیاں فصلاں برباد ہو گئیاں مینوں والدین دی تابعداری دی گل سمجھ آ گئی والدین کی تابعداری خدا کی قسم اللہ دنیا میں بھی عزت دیتا ہے اللہ آخرت میں بھی عزت دیتا ہے